نہ بدلے اپنے آپ بچاؤ دی کوشش نہ کر دی. عربی میں سنانا پیا جی. عربی بھی یار بائی پاس ہے جی. افسوس چلو یہ پتہ نہیں آخری پروگرام ہوئے زندگی دے کوئی پتہ نہیں ساڈا بھی ہو سکتا آخری ہوئے لیکن بزرگاں تو اس تو ایندا نہ بس انہاں دے اے کوئی طاقت رہ ویندی پتہ ہوندا با کدے نہ کدے سویرے ہی پتہ لگنا بعد اور پورو پھر رات 2 بجے دے پورو ہوندی. عربی تے غور کرنا جی. عربی وہ نہیں جڑی اصل عربی اللہ معاف کرے اے نہ سمجھے کیونکہ کئی میں پیچھے مولوی فتوی نہ ٹھوکی کھلے ہو بھائی عربی یوں پہ سنادا جیسے گناہ ہے. اگر عربی گندی ہوندی وچ ہوندا لفظ ابو جہل بھی کافر ہے اس دی زبان بھی عربی ہے. اس تو بعد کئی عربی ہیں جڑی غلط گلاں کریندا ہن بندہ آکھے عربی چ بندے آکھنا ہوے با پیشاب کرن آونے ہن اس ویلے بندہ آکھے نہیں عربی اتنے نہیں لگ سکتی. بیت الخلا لکھا ہوندا شہراں دے وچ جتھے ون کے ویکھو بیت الخلا یعنی لیٹرین. ہن بندہ عربی سمجھ کو سا چمیندہ رہے نہیں. عربی دا اپنا مقام ہے اس عربی والے پاسے نہیں ای بائی پاس عربی. تے غور کرے ساڈا بڑا شوق ہوندا اساں باہر وجنے دا بھائی یار کسے طریقے قرضہ چاہو کھوتا ریڑی ویچو وڈکی دے گانے تو بھی ویچو بنیو باہر جناب اتھے تو پیسے انج لگے ہونے بندہ صرف ویندا پیسے کٹھے کیتے تے چھٹی آ رہا. یہ سارا بڑا شوق ہوندا. لالا جی اللہ معاف کرے یہ واقعہ غلطی انہاں دی جڑے چھٹی آوندے نے جی میں سوندے سنا چھٹی جڑے آوندے نے 2 گھوڑا بوس کی رالا کسی دی پائی بھی ہوندی او ہوندا ملتان والا وی جڑی راڈو دی کھڑی ہوندی بھی کسی دی. لالا جی سونے دیاں چھاپائیں بھی کسے دیاں تلے ملتانی خصتے یہ کسے کو جڑ پڑے تو وہ اپنا چلائے دی نے لٹھے دی سلوا کی تے آنا جلے جہاز تو لانا تے ساڑھے بندے اگو کھلوتے ہوندے نے کئی بابے بھی لگ رہے ہیں. میں چکا جرو کٹنا ہونا اب جی تو 27 تاریخ میں بچے اس باری من نہیں گن میں ذرا دیکھ سا پنڈی ہوں کے جاؤں اب جی چھوڑو ہوں سواڈا مقصد ہی کوئی تسی آرام کرو کچھ نماز پڑھو اللہ نہ کرو بس اس کا میں ہاں چب لاؤ میں تیسر سوان دسنا با اصل کی پتر نکل خیر بابے میں بس اتھے کھین بنجنا اتھے پیپ لگے ہوں جتھے باروں بندے ہوں دے جی جہاز لاں دے اتھے پیپ لگے ہوں 3 انچی دے اتھے نال بابے کھلار چھوڑنا چل بابا کھلر ہو اس 2-3 منٹ تو بعد وقت پوچھنا ہاں کو پتہ کریا کہ نہیں جہاز کسی ہوٹلی تے کھلو تے